جے مرضی ہوئے میرے کول آنے دی دکھے آگے اپنے سنانے دی اور دکھ یارا کدے سامنے رکھنے کدے سامنے وہ یار یار دے کے دکھ رکھ دائیں جناب سیلی سیلی دے کے جناب دکھ رکھ دیئے اللہ فرماندے نے دکھ لوگاں نہ سنایا کر لوگی دکھ پورے نہیں کر سکتے آتی راتی اٹھ پیا کر وضو کر لیا کر جناب میرے سامنے ہاتھ بن کے کھلو جایا کر میرے سامنے رکوع کریا کر میرے سامنے سجدے پہ جایا کر تے میرے گلو جو منگے گا میرے سامنے اپنے دکھ رکھے گا میں تیرے دکھ سنتا بھی جاواں گا تے انہاں دا عطا بھی کردا جاواں گا